الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير وقال الله تبارك وتعالى في مقام آخر ألا بذكر الله تطمئن القلوب صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الہدا فخر انسانیت محسن عادا میرے اور تمہارے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اس خطبہ جمعۃ المبارک دے درس و تدریس دے سلسلے نو جڑا سبق آئے خطبہ جمعۃ المبارک اندر ہے جی عرض کیتا جاندا ہے اللہ سونا انو اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے
میرا محنت اور کوشش دے نال نویں نویلے عناوین اور مضامین تیار کر کے لے آنا اور جناب دا بڑے ہی ذوق اور تسلسل نال وقت تو پہلے تشریف لے آنا. اللہ سونا اس تسلسل نو، اس بیان کرنے نو، سننے سنانے نو اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے. پیارے بھائیو، جمعے دے خطبے دے اندر ایک لمحہ، منٹ بڑی دور دی بات، ایک لمحہ بھی وہ گھنٹیاں تو بھی زیادہ قیمتی ہوندا ہے، اور ایک سیکنڈ بھی ضائع کیتے بغیر اور لمبی چوڑی تمہید دے بغیر ہاں جی فوراً بیان شروع کرنا ہوندا ہے. 50-55 منٹ دے اندر اندر کئی گھنٹیاں دا آواز سمیٹنا ہوندا ہے. آج جس طرح تواڈے دتے ہوئے شیڈول دے مطابق محترم جناب میرے پیارے بھائی جان جناب ہاں جی محمد یونس صاحب جڑے الہی آباد تو جنہاں نے یہ مضمون دیتے رہے، انہوں نے اپنا تعارف پچھلے جمعے کروا دیتا ہے. محمد یونس صاحب ماشاءاللہ ہیں جی، انہوں نے مضامین میں ترتیب نال دیتے سن. انہاں مضمونہ چو 6-7 خطبے عرض کیتے جا چکے. آج پریشانیوں سے چھٹکارا، آج دا خطبہ پریشانیوں سے چھٹکارا، اگلا در توبہ ہوئے گا، اور اس تو اگلا خطبہ ہے جی بلال کی زبان ہوئے گا. سبحان اللہ، بلال کی زبان، سبحان اللہ، سیدنا بلال رضی اللہ تعالیٰ. یہ خطبے دے اندر پریشانیوں سے چھٹکارا. آج دا جمعہ توجہ فرمانا، اس پرفتن دور دے اندر چھوٹا بڑا امیر غریب ہر ایک پریشان نظر آندا ہے. نافرمان اولاد دی وجہ کر کے، اولاد نہ ہونے دی وجہ کر کے، رزق دی تنگی دی وجہ کر کے، اور قرض دی ادائیگی دی وجہ کر کے، نیک بیوی نہ ہونے دی وجہ کر کے، اور اسی طریقے نال ظالم دے ستانے دی وجہ کر کے، مہنگائی دی وجہ کر کے، اور ہر بندہ ہے جی ایک ذلیل ہے، ہر ایک ذلیل ہے اور ہر ایک رسوا ہے الا ماشاء اللہ. ہیں جی یہ ساریاں دیاں ساریاں پریشانیاں ہیں جی ساڑیاں اپنیاں پیدا کیتیاں ہوئیاں نے. توجہ فرمانا ذرا، بات شروع ہو گئی. یہ 2 جملیاں تو بعد اللہ اکبر اے بھی میرے مضمون نال تعلق رکھ دیاں نے باتاں کہ پیارے بھائیو جتنیاں بھی پریشانیاں، جتنے مصائب اور جتنے دکھ اسی اپنے آپ پیدا کیتے رہے، آپ اسی انہاں نوں مول لے آئے. کیویں؟ ادھر ویکھو، اللہ دا قرآن تے جھوٹا نہیں نہ ہو سکدا. ساڈا دین، ساڈا کریکٹر، ساڈا کردار غلط ہو سکدا ہے، اور ساڈے افکار غلط ہو سکدے نے، ساڈے عقائد غلط ہو سکدے نے، ساڈے اعمال غلط ہو سکدے نے، لیکن رب دا قرآن اور سونے محمد دا فرمان غلط ہو سکدا نہیں جے، غلط ہو سکدا. توجہ فرمانا ذرا، اللہ نے فرمایا وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ. اللہ فرما دینے نہیں کسے نو کوئی تکلیف پہنچ دی، نہیں کوئی پریشانی کسے نو آندی، نہیں دکھ آندائی. وَمَا فرمایا اللہ تبارک و تعالیٰ نے فرمایا مِن مُّصِيبَةٍ، کوئی مصیبت ہو دیتا ہو دے نیڑے نہیں آ سکتی، پریشانی ہو دے نیڑے نہیں آ سکتی. فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ، مگر او مصیبت جڑی آپ مل لے لوے، آپ خرید لوے، آپ پیدا کر لوے، او مصیبت یعنی او دے کیتے ہوئے دا بدلہ ملدا ہے، او دے ہتھاں دی کمائی او دے سامنے آ جاندی ہے. ہاں جی جو بیجو گے وہی کٹو گے. اے نہیں ہو سکتا گندم بیج کر کے آؤ جو کٹ لو، جو بیج کے آؤ چنے کٹ لو. نا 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 نا، جو کرو گے جب ایسا ہی پرو گے. حالانکہ اللہ دا اعلان تے رب دی رحمت کتے زیادہ ہے. اللہ فرما دے نے کتے کسے کسے جرم تے غلطی تے لغزش تے کسے مسٹیک تے میں تھوڑا جیا بندے نو ہلانا اگے ایت کوئی اس دا اگلا جملہ ہی گئے وَيَعْفُو عَن كَثِيرٍ. اللہ اکبر. اللہ صحابہ ایت سن دے سن تے زارو کا تارو پہندے سن شکرانے دے طور تے کہندے سن ایک پاسے دنیا جہان دیاں نعمتاں ہون، ایک پاسے قرآن پاک دی ایت دا اے جملہ ہوئے اے زیادہ قیمتی ہے. سارے جہان دیاں نعمتاں مل جان اتنی خوشی نہ ہوئے جتنا اس ایت دے آخری جملے نازل ہون تے خوشی ہوئی ہے کہ اللہ نے فرمائے وَيَعْفُو عَن كَثِيرٍ. زیادہ اکثر کثیر زیادہ نو کہندے نے، اور زیادہ تے اللہ معافی کردہ رہندا ہے.
زیادہ گناہ تے معاف بھی ہو جاندے نے 99% معاف ہو گئے کوئی 1% ہاں جی مسٹیک تے اللہ سونا پکڑدا ہے ہاں جی اونوں اسی کہنے ہے مصیبتاں ہے پریشانیاں وہ ساڈیاں اپنیاں سے حالانکہ اللہ اکبر اللہ کے آ رہے ہیں میں چل کے دسنا آگے جا کے لوگوں اللہ نے فرمایا ہے کہ اگر میں ہر بندے دی مسٹیک تے غلطی تے اسی ویلے پکڑن لگا کہ روح زمین تے چلدی پھردی کوئی ذی روح چیز نظر نہ آوے اللہ دی رحمت اتنی ہے فرمایا وَيَعْفُو چلو ساری آیت نہ جملہ یاد کر لو تو کایا پلٹ جائے گی فرمایا وَيَعْفُو عَن كَثِيرٍ اللہ کریم اکثر تے معافی کردہ رہندا ہے اکثر تے اللہ سونا مسٹیکاں نو غلطیاں نو لغزشاں اور کوتاہیاں نو درگزری فرماندا رہندا ہے کسے غلطی تے اللہ بطور سبق دے بطور سب پڑھانے دے جنجیڑنے دے اپنے بندے نو راہ راستے لانے واسطے اللہ سونا کتے کتے پکڑدا ہے اس ہزاراں تے سینکڑیاں چو ایک غلطی تے تھوڑی جی گرفت ہو جائے او دے تے جناب سیکھ پا ہو جانے ہاں رب دے گلے شروع کر دینے اللہ دیاں شکایتاں شروع کر دینے ہاں اسی کہنے اسی اللہ دا کی گواہ ہے ساڈے واسطے مصیبتاں رکھیاں ہویاں نے ادھر ویکھ سن اللہ دا قرآن تے ایمان تازہ ہو جاوے اللہ اکبر اللہ سورہ شورا دے اندر اللہ کریم نے آیت نمبر 22 دے اندر فرمایا ہے توجہ فرمانا ذرا اے پہلی سورت شورا دی 25 نمبر آیت ہے ہن 22 نمبر آیت دے اندر اللہ فرماتے ہیں تَرَى الظَّالِمِينَ مُشْفِقِينَ مِمَّا كَسَبُوا تسی ویکھو گے قیامت والے دن اللہ دے حشر دا دن جدو لگیا ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی اللہ دی عدالت دے سامنے قیامت والے دن ظالمانوں ویکھو گے مشفقین مما کسبوا لرز رہے ہون گے ترساں اور ڈرے ہوئے ہون گے سہمے ہوئے ہون گے کب کبھی انہاں تے تاری ہوئے گی اللہ عذاب تو بچا لے اللہ ظلم کر دے رہے ہیں فرمایا انہاں دا لرزہ انہاں دیاں کرتوتاں دی وجہ کر کے ہوئے گا مما کسبوا جو عمل کر دے رہے گندے کردار کر دے رہے گندے عقائد بنائے رکھے انہاں دی وجہ کر کے ہوئے گا وَهُوَ وَاقِعٌ بِهِمْ حالانکہ وہ واقعہ ہو کر کے رہے گا انہاں دا اس ویلے ڈرنا مشفقین ڈرنو آکھ دینے انہاں دا لرزنا تے انہاں دا کانپنا یعنی اس وقت اللہ دے عذاب تو نہیں بچا سکے گا بلکہ میرے ویر مسئلہ تے تاں ہی سمجھے چاہے گا اگر میں اس مقام دی آیت نمبر یعنی 20 تو لے کر کے 22 تک دا مطالعہ جناب نو یعنی ترجمہ سناواں تے گل پھر بڑھے گی اللہ کریم نے فرمایا ادھر ویکھنا یرید عرض الدنیا نؤتیہ منہا اللہ فرمایا من کانا گلے تو شروع ہوئی 20 نمبر سورت شورا دی آیت شروع ہو گئی ہے فرمایا من کانا یرید حرث الآخرتی نزید لہو فی حرثی فرمایا جیڑا بندہ آخرت دی کھیتی چاندہ ہے اپنی آخرت دی بہتری چاندہ ہے اللہ فرما دینے ہو دی آخرت دی کھیتی نو اسی بدھا دینے ہاں اسی ودھا دینے نزید لہو فی حرث ہی انہوں دی نیکی دے اندر نیکی نو کھیتی آکھیا گیا ہے انہوں دی نیکی دے اندر انہوں دے نیک عمال دے اندر اسی ودھان دے رہنے جڑا آخرت دی بھلائی چاندہ ہے وَمَن كَانَ يُرِيدُ حَرْثَ الدُّنْيَا نُؤْتِهَا مِنْهَا جڑا دنیا دی کھیتی چاندہ ہے دنیا بتانا چاندہ ہے صرف دنیا نو بنانا چاندہ ہے فَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِن نصیب پھر اسی انہوں دنیا ہی دے چھڑنے آخرت اندر ساڑھے کولو دے واسطے کوئی حصہ نہیں ہے اللہ اکبر اللہ کریم نے فرمایا سنو قرآن سنو تے ایمان تازہ ہو جائے اگلی آیت اندر فرمایا 21 نمبر آیت اندر ام لہم شرکاء شرعوا لہم من الدین ما لم یأذن به اللہ
کیا انہاں لوگاں دے بارے دے اندر اللہ کریم نے فرمایا کیا او لوگ نہیں نے جنہاں لوگاں نے اللہ نال شریک بنا لے اپنے مولوی اپنے پیر اپنے پادری اپنے پوپ تے اپنے وڈیرے دین دے اندر رب دے شریک بنا لے جویں او آکھدے نے اوویں عقیدہ بنائی جاندے نے حضرت صاحب آکھدے نے 7 نلکیاں دا پانی اکٹھا کرو لے آندے نے ہاں جی کالا بکرا فلاں جگہ تے ذبح کر دیو دے دیندے نے فلاں جگہ دی اتنیاں جگہ دی مٹی لے کر کے آؤ لے لیندے نے فلاں جگہ تے جناب اینوں نشان لا دیو تے فلاں دربار تے جا کے چڑھاوا چڑھا دیو تے چڑھا دیندے نے جو آکھدے نے دین اندر انہاں نوں خدا بنایا ہویا ہے جویں حالانکہ ہر گل تے خدا دی مننی چاہیدی ہے ہر گل کہ دی مننی چاہیے خدا دی مننی چاہیے اللہ دی مننی چاہیے انہاں نے اپنے اللہ دے نال دین دے معاملے دے اندر شرع کرنے واسطے دین دی شروعات کرنے واسطے انہاں نے اپنے پادریاں تے مولویاں تے وڈیریاں نو اپنے پیراں نو بنا لیا فرمایا شرعوا لهم من الدین دین دے اندر اودیاں شروعات کر دے نے دین دے اندر شرع انہاں دی مرضی دے مطابق عمل کیتا جاندا ہے گلاں او ما لم یادم بہ اللہ حالانکہ اللہ نے انہاں گلاں دی اجازت دتی نہیں ہوندی اللہ نے بعض چیزاں نو حلال کیتا ہے انہاں نے مرضی نال حرام کر دیتا بعض چیزاں نو حرام کیتا ہے تے مرضی نال حلال کیتی پھردے نے گویا کہ حلال حرام دی اندر بھی اٹھنے بیٹھنے دے اندر عقائد اندر اعمال دے اندر اور آپ ہر گل دے اندر جدی پیروی کیتی جائے انہوں تے خدا ہی من لیا انہوں تے انہاں بندیاں نے خدا ہی من لیا ہے نا اس واسطے فرمایا اللہ کریم اتنیاں گلاں بیان کرنے دے بعد فرماندے نے ایک تے بعد جڑا دنیا فرمایا جڑا آخرت جاندا ہے اللہ دی پہلے آخرت دی گل پھر دنیا دی گل نہیں سمجھے پہلے آخرت ہے پھر دنیا ہے ہاں اے روح دا تے بت دا کسی دن اے بھی تسلسل اسی بیان کران گے انشاءاللہ دساں گے کہ تے روح دا تے بت دا یعنی جسم دا تے روح دا کی تعلق ہے ایک جسمانی زندگی ایک روحانی زندگی ہے اسی لوگ جسمانی زندگی دا خیال کرنے ہاں جی جڑی کئی مراحل بدل دی ہے روحانی زندگی روح جدوں دی پیدا ہوئی ہے قیامت تک رہے گی روحانی زندگی مراحل بدل دی نہیں بندیا ہاں جی وہ جڑی نہ مٹنے والی نہ ختم ہونے والی وہ زندگی دا خیال کرنا چاہیے ہے وہ زندگی دا اسی جسمانی زندگی دا خیال کر رہے ہیں جنہیں ختم ہو جانا ایک منٹ دا بھی پتہ نہیں اگلا منٹ آئے گا یا نہیں آئے گا یہ میرا الگ عنوان ہوئے گا میں نے یاد کروانا بھائی یونس صاحب یاد کروانا ادھر ویکھیا جے توجہ فرمانا ذرا اللہ اکبر اللہ اللہ اس واسطے تے میں عرضاں کر رہا نا ادھر ویکھنا ذرا توجہ فرمانا اللہ کریم نے ایک تے بعد بیان فرمائی جڑا دنیا دی زندگی یا جڑا آخرت دی زندگی چاہندا ہے اللہ دی آخرت دی کھیتی نو آخرت دی زندگی نو آخرت واسطے نیکی نو اچھائی نو اللہ اور زیادہ ودا دیندا ہے گل سمجھا جے اور جڑا بندہ دنیا چاہندا ہے پھر دنیا والے نو دنیا مل جاندی ہے وما له فی الاخرۃ من نصیب آخرت اندر او دے واسطے کوئی حصہ نہیں ہوندا اگے اللہ کریم نے فرمایا انہاں لوگاں دے بارے اندر اللہ فرماندے نے کیا ان لوگاں نے اللہ دے نال اپنے جناب دین دے پادریاں تے دین دے پوپاں تے پادریاں نو مولویاں تے پیراں نو تے علماء فہمیاں نو ہاں جی انہاں نو شریک نہیں بنا لیا رب نال حالانکہ اللہ نے انہاں نو انہاں گلاں دی اجازت ہی نہیں دتی حلال حرام اندر دین اندر وعدہ کاٹا کرنے اندر ترمیم اندر بھی لفظ دا وعدہ کاٹیا لفظ نبی دی جگہ تے لفظ رسول داخل کرن دی اے نبیاں دے امام جناب محمد رسول اللہ نو بھی اجازت نہیں یہ جائے کہ انہاں نو اجازت کنے دیتی ہے اللہ فرمایا اللہ دی اجازت دے بغیر اللہ دے اذن دے بغیر اللہ دے حکم دے بغیر انہاں لوگاں نے رب نو مذاق بنایا ہاں جی اللہ دے نال ہزاراں خدا اور انہاں نے تراش لے اور کٹ لے جدو گھڑ لے اور جدو اللہ دی زمین تے شرک ہو جائے تے رب نو بڑا غصہ آندا ہے اکثر قوماں جاؤ سورۃ ہود دا مطالعہ کرو اکثر قوماں برباد ہوئیاں جنہاں تے عذاب آئے صرف اس وجہ تو آئے کہ انہاں نے اللہ نال شریک ٹھہرا لیا اللہ نال شرک بہت کر دے سن شرک ایسا جرم ہے ہر جرم تو بڑا جرم ہے لیکن انہوں جرم ہی نہیں سمجھا جاندہ انہوں نیکی سمجھی جاندی ہے جو مرضی نال اپنی ہاں جی جناب چاہت اور تمنا دے مطابق عقیدے نو ہٹا لیا جو مرضی ترجمہ کر لیا لیکن میرے علامہ احسان اللہ ظہیر رحمت اللہ علیہ دی بات یاد آئی فاروق آباد دے عظیم الشان خطاب دے اندر میرے شہید علامہ فرما رہے سن لوگو دین اتنا مانو جتنا صدیق نے مانا
بس یہ بعد گل ختم ہے، پھر نہیں نویں نویں دین پیدا ہون گے، ہن تے ہر کوئی اپنی مرضی دے مطابق دین بنائی پھردا ہے۔ اللہ اکبر اللہ، اتنی باتاں اللہ نے بیان فرما کے واہ واہ اللہ سونیا، پھر تیری رحمت دا تذکرہ آیا۔ اللہ فرمایا ولولا کلمۃ الفصل لقضی بینہم، اللہ فرمایا اگر میرا فیصلے والا وعدہ، او فیصلے والے دن والا وعدہ، ادو تک ڈھل او کلمہ میرا پڑھا کھیا ہویا غالب نہ آ جاندا، اسی اسے ویلے انہاں نوں برائی دی کرن دے موقع تے دھر لیندے۔ اللہ کہندا ہے اسے ویلے اسی انہاں نوں پھڑ لیندے، بس انہاں دا ملیا میٹ ہو جاندا۔ اللہ نے فرمایا میں فیصلہ کیتا ہے، آپ اللہ فیصلے کرنے والا بولو کون ہے؟ اللہ آپ ہے، سبحان اللہ۔ ولولا کلمۃ الفصل، فرمایا اگر فیصلے والا او کلمہ سبقت نہ لے گیا ہوندا، ہیں جی اگر او میں نہ اپنے آپ تے فرض کیتا ہوندا، اللہ نے ٹھل دیتی ہے، وہ کیڑا کلمہ ہے کہ قیامت تک واسطے بندیا جو دل کردہ کر لے، جو دل چاہتا ہے کر لے، ٹھل اللہ دی طرف ہوئے۔ اللہ فرمایا جے ٹھل نہ دیتی ہوندی کہ پھر یہو جے شرک کرنے والے زمین تے چل نہ سکتے، یہو جی پریشانیاں کرنے والے، یہو جے حقوق العباد نو قسم کرنے والے، یہو جے ڈکیتیاں کرنے والے، یہو جے جناب رشوت خور، یہو جے غیبتاں تے چغلیاں کرنے والے، یہو جے اپنے بھراواں دا حق کھانے والے، یہو جے گندے غلیظ لوگ زمین تے چل نہ سکتے۔ اللہ فرمایا اللہ سونے نے اعلان کیتا ہے لقضی بینہم، اللہ اکبر، اللہ فرما دے نے میرا فیصلہ ہی انہاں تے صادر آ جاندا، اسے ویلے اسی انہاں نوں پھڑ لیندے، اپنی گرفت اندر لے لیندے۔ اللہ اللہ اکبر اللہ۔ لیکن اللہ کریم نے فرمایا وَإِنَّ الظَّالِمِينَ لَهُمْ عَذَابٌ أَلِيمٌ، اللہ فرما دینے ظالمہ واسطے تے عذاب علیم، یعنی دردناک عذاب تیار کر رکھے ہے۔ اور اگلی آیت اندر فرمایا، میں آکھیا سی نا، اور پچھلی آیتاں سنو گے تے گل سمجھ آئے گی، تَرَى الظَّالِمِينَ مُشْفِقِينَ مِمَّا كَسَبُوا، اس دن ویکھو گے تسی ظالمانوں، اس ویلے کانب رہے کھون گے، ڈر رہے کھون گے، مِمَّا كَسَبُوا، اپنے گندے عملوں دی وجہ کر کے، اپنے کرتوتاں دی وجہ کر کے، جو بھیڑ گند کمان دے رہے، جو بول دے رہے گندا، جو عمل کر دے رہے، انہاں گندیاں کرتوتاں دی وجہ کر کے کانب رہے کھون گے۔ فرمایا وَهُوَ وَاقِعٌ بِهِمْ، وہ تے واقعہ ہو کر کے رہے گا۔ اللہ دا عذاب انہاں کرتوتاں دی سزا دے طور تے واقعہ ہو کر کے رہے گا۔ اور دوسرے مقام تے اللہ نے دیکھو کیسا قرآن دا انداز ہے، فرمایا وَالَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فِي رَوْضَاتِ الْجَنَّاتِ، پھر کہہ دے ایک باری سبحان اللہ۔ اللہ دی رحمت دے تھے ڈونگرے برس گئے۔ اللہ کریم نے فرمایا ہاں ایک پاسے وہ لوگ رب دیاں بغاوتاں کرنے والے، اللہ دیاں نافرمانیاں کرنے والے، اور دوسرے پاسے وہ لوگ نے جڑے ایمان لے آئے، برائیاں تو برائیاں چھڑ دیتیاں، وَعَمِلُوا الصَّالِحَاتِ، اور نیک عمل کیتے۔ اللہ فرما دے نے فی روضات الجنات، باغات والیاں ہیں جی جنتاں دے اندر، سبحان اللہ، ایسیاں جنتاں جہدے چ باغ ہی باغ ہون گے۔ فرمایا ایسیاں بہاراں والیاں جنتاں دے اندر، یہ جمع روضات، روضاتن دی جمع روضات، اور فرمایا جنتن دی جمع جنات، فرمایا باغات ہی باغات اور جنتاں ہی جنتاں، ایسیاں جنتاں دے اندر ہون گے جتھے باغات ہی باغات ہون گے۔ اگے اللہ کریم نے فرمایا لَهُمْ ما يشاءون عند ربهم، اللہ اکبر، جو چاہن گے وہ کوئی کو جو انہاں نو ملے گا۔ ایک پاسے فرمایا انہاں دے لرزنے دا تذکرہ، کیونکہ انہاں ظالماں دے انہاں دے کمبنے دا تذکرہ، انہاں دے خوف اور ڈر دا تذکرہ، اور دوسرے پاسے نیک لوگاں دیاں جنتاں دا تذکرہ، اوتھے نہراں چلدیاں نے، انہاں دے لباساں دا تذکرہ، انہاں واسطے ٹھنڈیاں ہواواں تے چھاواں دا تذکرہ، انہاں واسطے حوراں تے غلماناں دا تذکرہ۔ اللہ کریم نے اتنے بیانات فرمانے دے بعد فرمایا اے دے باوجود بھی نیک لوگ لَهُمْ مَا يَشَاءُونَ عِندَ رَبِّهِمْ،
فرمایا جو چاہن گے انہوں نے ملے گا، جو چاہن گے، اللہ اکبر اللہ اللہ، جو چاہن گے ملے گا، اللہ اکبر اللہ اللہ۔ ابو طیبہ فرما دے نے کہ جنتیاں دے سراں دے اتے ابر آ کے کھڑا ہو جائے گا۔ ابر سمجھ دے، ابر دا کیا نہیں ملے، بادل، ہاں بادل کھڑا ہو جائے گا انہوں نے سراں تے آ کر کے، اور آواز آئے گی، ندا ہوئے گی، کس چیز دے برسنے دی تمنا ہے، کیڑی چاہت کر دیو، کیڑی چیز برس جائے۔ ہاں جی ایتھوں تک یہ لکھ دینے ابو طیبہ، ایتھوں تک کہ اگر یہ جنتی لوگ آکھن گے نا اللہ ہم پر ابھرے ہوئے سینے والی ہم اور عورتیں برسائی جائیں، تو اللہ دی قسم ہے انہاں تے عورتاں حوراں ہم اور انہاں دی تمنا دے مطابق حوراں برسن گیاں۔ اللہ اکبر اللہ اللہ۔ یہ سید دا ترجمہ فرمایا اللہ کریم نے کہ لَهُمْ ان کے لیے لَهُمْ مَا يَشَاءُونَ عِنْدَ رَبِّهِمْ ذَلِكَ هُوَ الْفَضْلُ الْكَبِيرُ۔ اے جے اللہ دا بہت بڑا کبیر کہندے نا بڑے نو، اللہ دا فضل دا معنی فضل کیوں جی؟ ہاں جی ہوا اللہ کریم نے فرمایا ذالک هو الفضل الکبیر، یہ اللہ کا یہی تو بہت بڑا فضل ہے نا۔ اللہ اکبر، جو چاہن گے ملے گا، اللہ اکبر۔ ایتھوں ملدا ہے دو حوراں دا تذکرہ دوسری حدیث دیاں کتاباں جاندا ناندا ہے، اے اونیاں قرآن دیاں ایتاں تو بات سمجھ آندی ہے لہم ما یشاؤون عند ربہم، زیادہ بھی ہون گیاں بدیا تیری مرضی دے مطابق بھی ہون گیاں، کیوں جی اے قرآن دی آیتاں دا ترجمہ دسدا ہے، حدیث وچ بے شک دو حوراں دا تذکرہ آندا ہے، لیکن یاد رکھو اے نہیں بات کہ جڑی قرآن وچ بات آ جائے حدیث وچوں نہ مل سکے، او قرآن دی بات ہی نہیں بعض قرآن دیاں باتاں دی تفسیر حدیث چوں ملدی ہے، بعض حدیث اندر اجمال ہے اور قرآن پاک اندر تفصیل موجود ہے بعض باتاں دی، اس واسطے اللہ اکبر بس کیفے اللہ جاندا ہے، کیوں جی ہاں جی اے روایت دسدی ہے، قرآن پاک دی ایت دسدی ہے، دا اسلوب دسدا ہے کہ جو چاہن گے ملے گا، بولو جو چاہن گے، پھر 2 نہیں 200 چاہے گا تو 200 ہے جی بدلہ چوئی وسن لگ جان گی۔ اللہ اکبر اللہ اکبر۔ ایک ہے ذالک هو الفضل الکبیر۔ ہن ایتھے گل سمجھو، ایک ہے کامیابی فضل کبیری، بہت بڑی کامیابی اور کامل نعمت دا اتمام ہو گیا، یعنی نعمت دی تکمیل ہو گئی اس بندے تے جنہوں اتنی بڑی کامیابی مل گئی، جو چاہے گا ملے گا، کیوں جی ہاں ہوراں کہے گا وسن تے وہ وسن لگ جان گی اللہ بدلاں چوں۔ اللہ اکبر اللہ اللہ۔ آواز آئے گی بندیا کی چاہنا ہے، واہ جی واہ، ہن اللہ دی مرضی دے مطابق آوازاں دا انتظار کردا رہے، اللہ سونیا تو کی چاہنا ہے، ہن بندہ کہندا رہیا مومن ایمان والا اللہ تو کی چاہنا ہے، اللہ اس ویلے کہے گا سونیا ہن تو کی چاہنا ہے۔ اللہ اکبر اللہ اللہ اللہ۔ اس واسطے میں عرض کر رہے ہیں کہ لوگ صرف اور صرف گناہ ایسے چیز نو سمجھ بیٹھے کہ زنا ایک گناہ ہے، چوری اور شراب ان گناہاں نو بس گناہ سمجھ بیٹھے، لیکن معاشرتی گناہاں نو جڑے سارے بازار ہو رہے نے انہاں نو گناہ سمجھیا ہی نہیں جاندا۔ ادھر ویکھنا ہاں جی اللہ اکبر اللہ، تاجر دھوکا دے رہا ہے، ہاں جی اچھی چیز ہاں جی جناب دکھا کے دکھانی ہور تے دینی ہور، اچھی چیز دکھا کے ناقص چیز بوریاں دے اندر بند کر کے اور چیکراں نو رشوت دے کر کے وہ چیز نو پاس کروایا جاندا ہے، مالک نو بہت ظالم قسم دا انجیکشن لگایا جاندا ہے، اور گوشت دی دکان ویکھو ریٹ تھوڑا لکھیا ہویا اور جناب او وزن وچ کمی ہے یا پانی مار کیتا ہویا ہے، اللہ اکبر اللہ کلو دا ہاں جی پونا کلو یا آدھا کلو ہی ہتھی آندا ہے، باقی سارا پانی ہے یا وزن دی کمی نال، انہاں کی جناب بندہ حیران ہوندا ہے، گھر آن کے تولدا ہے ہاں جی گوشت جناب او ادھا کو گوشت ہویا ہوندا ہے، سمجھ نہیں آئی اوتھے پورا تول کے جھکدا دیتا ہے انہیں، اللہ معاف فرمائے یا اللہ معاف فرمائے۔ ادھروں کریانہ ہے تھوک اور پرچون دی دکان ہے، دال اندر کنکر پائے ہوئے، کنکریاں پائیاں ہوئیاں 5 یا 10 بوریاں دے اندر ایک بوری مکس کر دیتی گئی ہے، ہاں جی لال مرچ دے اندر لکڑی دا بورا ملا کر کے فروخت کیتا گیا ہے، اللہ اکبر بدیاں نو لکڑی دا بورا کھلایا گیا ہے، اللہ اکبر انہوں رنگ دے کر کے، کپڑے دی دکان ہے جتنا چاہتا دل چاہتا ہے او دا بھاؤ لگا دیندا ہے، ہاں جی جناب جھوٹیاں قسماں کھا کر کے چیزاں بیچیاں جاندیاں نے، اللہ اکبر۔ اے پرسوں چوتھ دی بات ہے، میں ایک چیز لین لگیا لاہوروں ہاں جی نیازی اڈے دے کولوں ایک چیز لین لگیا، اور جناب بندہ کہندا ہے اللہ دی قسم ہے میری 120 روپے دی خرید ہے، 120 روپے دی کہندا پتہ نہیں 30 گیا انہیں خرید ہے، اللہ اکبر اللہ اللہ۔ اگوں تھوڑا جا میں اگے ہویا تے وہ 100 روپے کلو
100 کلو مل گئی. میں کہا خریدو 150 تو گھٹے ہی نہ. گل کرنے دا مقصد ہے جھوٹ بول بول کے بکواس کر کر. وہ واسطے نمی منڈی تے نہیں نہ لگی منڈی. وہ بھی اتوں آیا تے بھی اتوں آیا. کیوں جی یہ کوئی منڈی جو لے کے سامان آئے نے کوئی علاقے چ پھردے نے. اللہ معاف فرمائے, جھوٹ دی انتہا ہو گئی, اللہ معاف کرے. بلکہ میں عرض یہ کرنا چاہنا, ادھر ڈاکٹر نے لیڈی ڈاکٹر نے مریضاں دے عزیزاں دے کولو ہاں جی دوائیاں منگائیاں جاندیاں نے, ادویات منگائی زیادہ منگوائیاں جاندیاں نے اور بعد اندر انہاں نوں فروخت کر دیتا جاندا ہے. اور کاروباری ویکھ لو, ملز آنرز ویکھ لو, کئی فیکٹریاں دے اندر اجے تک لوگ بیچارے 5-5 ہزار تے مزدوریاں کرتے پھردے نے, مجبور نے 5 ہزار تے مزدوری کرن تے. اللہ معاف کرے. اور ادھر ویکھو جاہل ملا اور جعلی پیر, انہاں نے نواں ٹھچونگ رچایا ہویا لوگاں نوں نجوم دے چکر دے اندر, تعویذات دے چکر دے اندر, شوبدہ بازی دے چکر دے اندر. اللہ معاف فرمائے ہے جی انہاں نوں ایسے چکر دے اندر جناب انہاں نے گھیریا ہویا. ایتھے میں اخبار دا پتہ نہیں پرچی نیچے ڈگ پئی ہے جی, اخبار دی میں پرچی لے کر کے آیا, او دے اندر جناب ہے جی لکھیا ہوا ہے جی اج دی اخبار دے اندر کہ جعلی پیرا تہاڈا بھائی والا آ بھائی والے دے اندر ہے جی. لو اج دی اخبار روائے وقت اندر جا کے پڑھ لیا جائے. اے بھائی والے دے اندر 202 ہے, اللہ 203 ہے نا, مانا والا 203 ہے, پرلا بھائی والا علاقہ 202 آبادی ہے. اور اوتھے ایک جعلی پیر نے او جدو آندے نے تے جعلی, جدو آندے نے تے اصلی پیر نے گھر چ وڑدے نے, جدو نکلدے نے تے جعلی ہو جاندے نے. کوئی نہ جی چیز غائب ہوندی ہے گھروں پھر جعلی ہو جاندی ہے. اور لوگ او آیا جناب آ کے انہاں نوں جانسا دے کے سونا دگنا کرن دے چکر دے اندر آپ گل اج دی جے اج دی ہاں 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 جا کے تحقیق کرو تواڈے نیڑے تواڈا اپنا ہی علاقہ ہے. اللہ اکبر اللہ. اور 30 تولے سونا, 30 تولے 15 لاکھ روپے دا. اللہ اکبر. 30 تولے سونے دے زیورات اور جناب اس طرح 50,000 روپے نقد او لے کے رفو چکر ہو گیا. اور تیرا عقیدہ مسلمان اگر صحیح ہوندا, اللہ دے فضل نال ساڈے کولوں کسی نے 2 روپے بھی اس طرح کھوئے, اس طرح فراڈ نال کوئی 2 روپے نہیں لے جا سکتا, 2 پیسے نہیں لے جا سکتا. سانو پتہ ہے دگنے کردا ہے تے عرش والا خدا کردا ہے. حاجی عبد الکریم صاحب بول, دگنے کون کردا ہے؟ عرش والا خدا کریندا ہے. سبحان اللہ. ہاں جی اللہ اکبر. 100 گنا کردا ہے, 1000 گنا کردا ہے تے عرش والا خدا کردا ہے. اللہ کوئی لاوے تو صحیح دا اے ہو جا دا کسے نو نیڑوں نہیں اللہ دے فضل لنگڑ دے دے. بندیا تیرا عقیدہ برباد ہو گیا. ہاں جی تو انہاں نو خدا سمجھ بیٹھا, تو خدا نو بھول گیا جڑا دگنے نہیں 100 گنے نہیں 1000 گنے کردا ہے اونوں بھول گیا. تے جڑے کچھ بھی نہیں تیرا سارا کچھ سمیٹ کے لے جاندے نے ہاں جی انہاں تو دگنے کرواوندا پھرنا ہے. او اگر دگنے کردے ہوندے تے اپنا ہی کچھ دگنا کر لیندے, اپنے مقدر ہی دگنے کر لیندے, اپنے نصیب ہی دگنے کر لیندے, اپنا رزق دگنا. او تیرے در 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 تے انہاں نے رولنا سی ذلیلاں نے ہیں اگر تے کچھ کرن جو گے ہوندے. اس واسطے میں کہنا میرے پیر میرے پیارے ویر او سمجھ ادو تک اصلی ہے جدو تک پول نہ کھلے, کہ جدو تک تیرے گھر دی کوئی چیز غائب نہ ہوئے ادو تک اصلی ہے. اگلے دن اخبار چاہا ہوندا جعلی, او پہلے بھی جعلی سی, او اس دن جعلی نہیں بنیا, پہلے جعلی سی. تیرا عقیدہ جعلی ہے, اپنا عقیدہ اصلی بنا, تینوں اصلی تے نقلی, اصلی اور جعلی پیراں دی پہچان ہو جاوے. اپنا عقیدہ اصلی بنا, ہاں پھر تینوں پیر انشاءاللہ اصلی ملن گے, پھر رہبر اصلی ملن گے, پھر عالم دین اصلی ملن گے, پھر دین اصلی ملے گا. اور تو اپنا عقیدہ درست کر لے, تیرا تے دین ہی اصلی نہیں تیرے کوئی, تینوں دین دے رہبر اصلی کیویں مل سکدے نے؟ وہ تے جعلی ملن گے. اللہ اللہ اکبر. اللہ اللہ. ایتھے اللہ معاف فرمائے کمال کمال درجے دے ہاں جی پٹرول پمپ لا لو. کیوں جی تیل کوئی تھوڑا پایا جاندا ہے, پیسے بہت لے جاندے نے. اللہ ایک بندہ تیل بند ہے, یہ دوسرا جناب پیسے لے کے ہاں جی او دگنے او جناب اکھاں چ گلاں کر کے اکھاں چ مٹی پا کے او جاندے نے جناب. ادھر پیسے ادھروں 10 روپے, ادھروں 20 روپے, ادھروں 100 روپے, ادھروں 50 روپے, ایویں جناب شام تک حرام کما کر کے اللہ معاف فرمائے اپنا پیٹ بھر دے نے. CNG دے چکراں دے اندر او ہوائی پری جاندے نے کئی ہیں ایڈی مشینری ناقص اوتھے لکھیا ہے ہاں جی ڈسکاؤنٹ ریٹ اتنا ہاں جی او جناب تیل تو پٹرول تو بھی مہنگی پئی ہوندی بس اوقات. اللہ معاف کرے, اللہ معاف کرے. بلکہ وہ لوگوں ناپ تول دے اندر کمی, جھوٹ, چغلی, غیبت, الزام تراشی, ہیرا پھیری اور جناب اللہ اکبر اج کل دے لڑکے ہوشیار بنن دی خاطر چلاک بننے دے چکر دے اندر ہیرا پھیریاں کردے نے, گناہ کردے نے اور یہ آتا انہاں نوں مرد دم تک نہیں جاندیاں. ہے وہ گندی عادت والا. کیوں جی کیا نا انہیں او جڑا پادری دنیا جہان دا ملون جنہیں قرآن پاک نو جلایا کہندا ہے میں مرد دم تک مسلماناں دے خلاف سازشاں کردا رہاں گا. گندے بندے مرد دم تک ہی گند گھولدے رہندے نے, انہاں تو چنگا کم ہوندا, چنگا کم نہیں یہ ہوندا. اس واسطے اگر تربیت ایسی ہوئے گی بچیو, تہاڈی تربیت اج ہی گناہ تے مبنی ہوئے گی. اج ہوشیار بنن دی خاطر, چلاکیاں وکھان دی خاطر گناہ کرو گے, جھوٹ بولو گے, گندی زبان لچر بولو گے, تے لہذا اپنے دوستاں بیلیاں دے اندر گندی زبان دا استعمال اج کر چلاکی تے ہوشیاری سمجھا جا رہا ہے. اگر انج کرو گے تے اے مرد دم تک تہاڈیاں عادتاں نہیں جانیاں اور جناب گناہاں دے اندر رت پت رہو گے. بلکہ میں اے جناب میں اے کہنا جناب اللہ اکبر. اللہ اللہ اللہ. میں تے اج اتنی بات کہاں گا, ہیرا پھیری, چوری,
چور بازاری کیوں اتنا زیادہ ہو گئی ہے؟ اللہ دی قسم اج دی گل ہے، اج دی گل ہے، میاں محمد شفیع صاحب بیٹھے نے، انہاں نوں پوچھو میاں صاحب نوں، اج ہی ایک بندہ انہاں دے پٹھے پہ وڑدا 6 پلیاں لے کے آیا، 6 پنڈاں وڈڑیاں سن، 2 پنڈاں وڈیاں تے پھڑیا گیا، ہاں جی پھڑیا گیا، حاجی صاحب نے میاں صاحب نے کیا آ نال ساڈے نال، ہاں جی حاجی صاحب نے اج سویرے دیر توڑی انہاں جناب، اور جناب حاجی صاحب میاں صاحب اور شفیع نے کیا کہ او اللہ دے بندیا، ہاں جی یہ کام کوئی اچھا تے کام نہیں نا، ساڈے تے اپنے جوگے ہی پورے نہیں اللہ دے بندیا، ہاں جی جو وافر ہوندے تے چلو پھر تے گل سی نا، اسی تے آپ ماڑے بندے۔ او کہن لگیا جدوں حاجی صاحب نے ماڑی جی پوچھ گچھ کیتی، کہندا جی تسی زیادتی کیتی میرے نال، لو الٹا چور کوتوال کو ڈانٹے، ہائے میرے اللہ، او تو بغیر پوچھے دسے چوری پٹے پہ بڑھنا ہے، ہاں جی تے انہیں جے تینوں آن کے پوچھ ہی لیا، تینوں ماریا نہیں، تینوں ہاں جی ساڈے ورگا ہوندا، او تے بندہ ہی بڑا شریف ہے جنہیں پوچھ کے چی کیتی ہے، ساڈے ورگا ہوندا اللہ دے فضل تینوں لمیا کیتا ہوندا، ہیں اللہ دی میرے، کیونکہ راجپوت تے معاف نہیں کردے اس معاملے، گو میں مولوی بن گیا تے وکھری گل ہے، ہاں جی اس واسطے، لیکن اللہ دی او تے بیچارے ارائی قوم تے ویسے ہی شریف جی ہوندی ہے، بھلے مان سو میاں محمد شفیع بیچارہ انہیں پوچھ ہی لیا کدھر ہے اللہ اکبر، تے او کہندا میرے نال زیادتی کیتی ہے، ہوش نال بول ذرا اللہ معاف کرے، اللہ معاف کرے، اور ایتھے کی ہو سکتا ہے؟ میں تے حیران ہاں، آوے دا آوا ہی بگڑیا پیا، لوگو جائیے تے جائیے کیڑے پاسے، اللہ اللہ اللہ، چلا تسی انج نہیں تے جناب سن 1990 تو لے کر کے سن 2010 تک دیکھ لو، پورا جائزہ لو، دین نے کتنی ترقی کی تھی اور بے حیائی نے کتنی ترقی کی تھی، دیکھ لو تو انہوں پتہ چل جائے گا تسی کی کر رہے ہو۔ مسلمان لوگ اسی ایمان والے، اسلام دا دعویٰ کرنے والے ہیں جی، بڑے بڑے ہیں جی توحید اور سنت دے دعوے دار کہ توحید و سنت ساڈے دلاں دے اندر موجود ہے، اسی لوگاں نے کی کیتا ہے، کتنی ترقی کیتی ہے، ہیں جی ڈش تو لے کر کے کیبل تک، اور جناب VCR تو لے کے CDs تک، اور دیکھو اللہ اکبر ان سارے گناہاں دا کون ذمہ دار ہے؟ میں کہنا سرکاری ملازمین نے، رشوت دے علمبردار نے، پولیس دے ملازمین نے، اور جج صاحبان نے، اللہ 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 معاف فرما لوگو، اسی طرح ظالم حکمران اور جناب سود خور، رشوت خور، اور جناب جیڑے لوگ الدنیا چیفت وطالبھا کلاب، اور جناب جیسے معاشرے دے اندر رہنے والے، یعنی دنیا مردارے دے چاہن والے کتے نے، اللہ اکبر اللہ اللہ، اور ایدہ مکس یعنی مصداق بننے والا ہاں جی معاشرہ، ہاں جی جس معاشرے دے اندر، ایسے معاشرے دے اندر جے دے اندر سود ہوئے، جے دے اندر رشوت ہوئے، جے دے حکمران ظالم ہون، جے دے جناب افسران ہاں جی رشوت خور ہون، جڑے عدالتاں والے ہیں جی جج رشوت نال فیصلے کر دے ہون یا خوف زدہ ہو کے فیصلے کر دے ہون، اس معاشرے دا ایسے گندے اور درندے تے کمینے لوگاں دی جتھے بھرمار ہوئے تو اتھے پھر زلزلے نہیں آن گے تے ہور کی آئے گا، سیلاب نہیں آن گے تو کی ہوئے گا، آندیاں نہ آن گیاں تے کی ہوئے گا، طوفان نہ آن گے تے کی ہوئے گا، بگولے وہ سیالکوٹ والا بگولا کوٹھیاں دے کوٹھیاں ہوا چ چھاپراں طرح اڑا چھڑیاں، بگولے نہیں آن گے تے کی ہوئے گا، اولے نہیں برسن گے، گڑے نہیں بسن گے تے کی ہوئے گا، سمندر زمیناں تے خشکیاں تے نہ چڑھن گے تے ہور کی ہوئے گا، اولاد نافرمان ہوئے نافرمان ہوئے گی تے جناب نافرمان نہ ہوئے گی تے کی ہوئے گا، اور بجلی اسی طرح چینی گیس دا بحران نہ ہوئے گا تے ہور کی ہوئے گا، بمب دے دھماکے نہیں ہون گے تے ہور کی ہوئے گا، کی ہوئے گا؟ دیکھو ملک دے اندر کی ہو رہا ہے، پھر گل لو ہوئیے وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ، اللہ پریشانیوں سے چھٹکارا، اللہ اکبر اللہ اللہ، ہن آپ ہی چھٹکارا حاصل کر سکنا ہے، آپ ہی پریشانیاں خریدیاں نے، آپ ہی پریشانیاں ملیاں نے، ہاں میں کہنا میرے اسی قرآن نو چھڑیا، آقا جناب محمد دے فرمان نو چھڑیا، اور جناب ویکھو اسی کلام اللہ نو دیس نکالا دیتا، اسی کلام اللہ نو دیس نکالا دے چھڑیا، اور کافران نے اپنے خود ساختہ قانون دے کٹیرے دے اندر لا کے قرآن نو جلا دیتا، ہے میرے اللہ، ہے میرے اللہ، آج دا مسلمان اگر تو قرآن مجید دے قانون نو نافذ کیتا ہوندا، اللہ دی قسم ہے کافر جزیہ دیتے بغیر قرآن نو جلانے دی ضرورت ہے بکھری ہے نا، قرآن دے الفاظ خلاف ایک لفظ بول نہیں سکتا سی، بلکہ انہوں جزیہ دیتے بغیر ایک منٹ بھی اللہ دی زمین تے رہن دا زندہ رہن دا حق نہیں سی، ایک منٹ بھی کافر زندہ نہیں رہ سکتا سی مسلمان اگر تو اپنے آپ تے قانون نو قرآن نو لاگو کر لے، قرآن دے نظام نو اگر نافذ کر لیں مسلمان، پھر کافر دا کی کم میں ہیں جی جڑا قرآن نو جلائے، مقدس کتاب نو جلائے، ساری دنیا دے لوگاں نے کافران دیاں، اقوام متحدہ دا کل پرسوں والا بیان پڑھو، انہوں نے کیا انہیں درندگی دا ادھار کیتا ہے، انہوں نے کیا کسے دنیا دی مقدس کتاب نو او دی بے حرمتی کرنے دا کہ دنیا دے کسے فرد نو کوئی حق نہیں،
تے جے نہیں آکے گل کہی ہے تے سارے جہان نو غریب غربا تے ڈرون حملے تے برساندے پھردے ادھر چڑھ گیا مسلماناں تے اس بے ایمان نو نتھ نہیں پائی جا سکدی. کس واسطے ادارے بنے نے ہیں؟ نالے علمبردار اس بات دے ہو کہ اسی امن دے علمبردار ہاں، امن دے دائیاں، تمام مسلماناں تمام مذاہب دے درمیان ہم انگی پیدا کرنے واسطے تمام اقوام نو کٹھیا کرنے واسطے ادارہ بنایا اقوام متحدہ. اگر کٹھیا کرنے واسطے بنایا چاہے ہو جے درندے نو سولی تے نہیں لٹکایا جا سکتا. اگوں تو بکواس بند ہو جائے. بار کیا اس واسطے کہ ساڈے تواڈے چ سخت ہی نہیں رہی، ایمان دی کمزوری ہے کہ جڑا ایتھوں تک جرت کردے نے. ورنہ کافر جڑا کافر حکومت کرنے واسطے تے پیدا ہی نہیں ہویا. بول ذرا کافر نہیں حکومت. اللہ نے مسلمان نو حکمران بنایا. بادشاہ دتی ہے دنیا دی، خلافت دتی ہے تے مسلمان نو دتی ہے. مسلمان بنتے صحیح. کہلانے والے نو تے اللہ دوہرا عذاب دیندا سی، مسلمان کہلانے ہاں کیوں جی تے دوہرا عذاب. تے پھر کفر نو جنوں تو کافر سمجھنا ہے، جنوں تو نیچا وکھانا چاہنا ہے، اللہ او دے وچ کوئی کرتوت نہیں کافر اللہ اونوں تیرے تے مسلط کر دیندا ہے تیری ذلت اور رسوائی اندر اضافے واسطے. اللہ آپ پھڑے تے پھر تے اے تے گل ہی کوئی نہیں کیوں جی ذلت رسوائی اتنی زیادہ نہیں. جدو کفر نو مسلط کرے گا زیادہ کفر دے ہتھوں کیوں جی دشمن دے ہتھوں. ایک بندہ باپ ہے نا، باپ اللہ سونا مشفق مربی ہے نا. ہاں جی ایک بندہ کسے کہ اب بیٹے نو باپ آپ جتیاں مار لوے او دی انسلٹ دیکھو دشمن تو جتیاں پواوے تے پھر انسلٹ ہوندی ہے. اللہ تعالیٰ کافر نو مسلط کیتا ہے مسلمان تے جدو مسلمان نہیں رہا. اللہ اکبر اللہ اللہ. میں صرف اتنی بات عرض کرنا چاہنا کہ میرے ویر ہن ایک کدو مسئلہ ختم ہوئے گا، پریشانیاں کدو ختم ہو گیاں. ہاں جدو تک اسی لوگ پکے مسلمان نہیں بنا گئے، ہاں جدو تک اسی لوگ یہ قرآن دا ترجمہ اور تفاسیر دے نال اینو نہیں پڑھاں گے، جدو تک اسی لوگ حدیثاں نو اپنے دل اندر نہیں اتاراں گے، جدو تک اسی لوگ جمعے دی چھٹی منظور نہیں کرواں گے، جدو تک اسی جمعے دی پہلی اذان تے مسجد اندر نہیں آواں گے، ادو تک پریشانیاں تو چھٹکارا ناممکن ہے. اگر پریشانیاں تو چھٹکارا چاہتے ہو آؤ ذرا اللہ دا قرآن سنو، پتہ چل جائے گا. اللہ اکبر اللہ اللہ. اللہ سونے نے فرمایا سورت طٰہٰ 16واں پارہ سورت طٰہٰ 124 نمبر ہے. فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. اللہ فرما دے نے جڑا سانو بھول جاندا ہے، دا مطلب ہے ساڈے ذکر نو، ساڈے قرآن نو، ساڈے فرمان نو، ساڈے احکامات نو. دا مطلب ہے ذکر تو مراد ہے کہ اللہ دا. فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي جڑا میری یاد نو بھول جاندا ہے، میرے احکام نو بھول جاندا ہے، اللہ کریم نے فرمایا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. اللہ دی معیشت نو تنگ کر دے دینے. وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. اللہ قیامت والے دن اندھیاں کر کے اپنے دربار اندر اٹھان گے. قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى. کہے گا اللہ مینوں انیا کر کے کیوں اٹھایا گیا ہے، اپنے دربار اندر کیوں پیش کیتا گیا ہے. وَقَدْ كُنْتُ بَصِيرًا. اللہ میں تے چنگا بلا ویکھن والا. قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا. اللہ فرمائے گا اسی طرح میری آیتاں تیرے کول آئیاں انہاں نوں تو بھول گیا. فَنَسِيتَهَا میرے احکامات آئے فَنَسِيتَهَا میریاں آسماناں تو آیتاں نازل ہوئیاں فَنَسِيتَهَا میریاں گلاں تیرے تک پہنچیاں فَنَسِيتَهَا علماء پہنچے، اللہ دے رسول پہنچے فَنَسِيتَهَا. اللہ فرمائے گا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ. ایویں آج دے دن میں تینوں بھول گیا. احکام خدا و خداوندی تو لاپرواہی برتنے والا دنیا اور آخرت کے اندر پریشانیاں تو چھٹکارا حاصل نہیں کر سکتا. اللہ فرمائے گا وَكَذَلِكَ نَجْزِي مَنْ أَسْرَفَ وَلَمْ يُؤْمِنْ بِآيَاتِ رَبِّي. اسی طرح ہی اسی بدلا دینے ہاں، اسی طرح ہی جزا دینے ہاں. یعنی سزا دے طور تے جزا نجزی آکھیا گیا ہے، اسی طرح ہی سزا دینے ہاں. جڑے لوگ ظلم کر دینے اللہ دیاں، اللہ فرمائے گا میریاں ایتاں نو ایتاں تے ایمان نہیں لے آندے. وَالْعَذَابُ الْآخِرَةِ آخرت اشد وَأَبْقَى. اور میرا عذاب آخرت دا اس نالوں بھی بڑا ہے، سخت ہے، وَأَبْقَى اور باقی رہن والا.
اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ میرے پیارے ویرو، اسے واسطے تے میں گل سمجھانی چاہتا سا کہ میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو آؤ اللہ دے حکام منو، وما آتاکم الرسول فخذو وما نہاکم عنہ فانتہوا۔ اتنیاں تے میں آیتاں پڑھ چھڑیاں نے جناب، یہ ہن جناب اگے 5-7 آیتاں صرف سورت ہیں جی اس جناب طٰہٰ دیاں ہیں جی اس 25 نمبر آیت تو بعد ہیں جی 124 نمبر آیت تو بعد، یعنی 5-7 آیتاں دا اس سورت دے آخر تک مطالعہ خود بھی کریا جے۔ ہن میں تے ہر چیز اتنے تھوڑے وقت اندر بیان نہیں کر سکدا، او دا خلاصہ بیان ہو گیا، خود پڑھو گے تو انہوں نویاں تقریراں ملن گیاں۔ ہاں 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 جی جی ادھر توجہ فرمانا ذرا، میں عرض کر رہا کہ اللہ کریم نے فرمایا ہے الا بذکر اللہ تطمئن القلوب۔ پریشانیوں سے چھٹکارا کیویں ملے گا؟ اللہ دے ذکر نال اپنے دلانو اطمینان دیو۔ تسی اطمینان لبیا، پریشانیوں تو چھٹکارا لبیا، فراڈ اندر، جھوٹ اندر، غیبت اندر، زنا اندر، بدکاری اندر، کسی دا حق کھانے اندر، انہاں چیزاں دے اندر تساں لوگاں نے آرام لبیا اور سکون لبیا، پریشانیاں تو چھٹکارا حاصل کرنا چاہیا اور زیادہ پریشانیاں اندر گھرتے چلے گئے کیونکہ اللہ دی مدد نال نہیں۔ اللہ نے فرمایا اگر چاہندے ہو تہاڈے دل اطمینان والے ہو جان، مطمئن ہو جان، پھر فرمایا الا خبردار بذکر اللہ، اللہ دے ذکر نال تطمئن القلوب، اپنے دلانو اطمینان دیو۔ اور دنیا دی تنگی سن لو، دنیا دی زندگانی دی تنگی، تنگ زندگانی یہ ہے کہ بندے دا سنو ذرا، بندے دا دل ہر چیز دی طلب اندر آوارہ ہو جائے، بندے دا دل ہر چیز دی حوث تے او دی ہرس اندر، لالچ اندر، او دی طلب اندر آوارہ ہو جائے، کدھرے بریک ہی نہ ہو، ہائے ہائے ہوندی پھرے، ہائے ہائے مربے نے تے ہائے ہائے ماریا گیا، ہاں جی ملہ نے تے ہائے ہائے تھوڑا ہے، ہاں جی ہر چیز دے فراوانی تے ہائے ہائے ہوندی پھرے۔ او اے دنیا دی ہاں جی زندگانی گویا کہ او دی تنگ ہو گئی، او دی ہائے ہائے نہیں مکی ہے نہ کوئی ہے نہیں مکی، دی دنیا تنگ کر کے رکھ دیتی گئی ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ دین تنگ یہ ہو گیا ہے کہ بندہ ہے جی دین تو دور ہو گیا، در در تے کھے کھاندا پھردا، اللہ دا دروازہ چھڑ دیتا، یہ دین تنگ ہے۔ اور جناب اللہ اکبر، اللہ اللہ، تے جیڑا بندہ اللہ تے رسول دا، اللہ تے او دے رسول دا تابع ہو گیا، اللہ فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً۔ اللہ فرمایا سن پھر ایسی زندگی دینے ہاں جیڑی زندگی ہوندی ہے او دے چ موت، اللہ اکبر، اللہ اللہ، حیاتن طیبہ، ایسی زندگی عطا فرماواں گے او جڑی ہمیشہ آخرت دی تنگی یہ ہے کہ بندے نے دوزخ دے عذاباں نال، قبر دے عذاباں نال، حشر دے عذاباں نال دور چار کر دیتا جائے۔ مومن واسطے اللہ اکبر، اللہ تکلیف ہے جڑی او تے درجات دی بلندی دا سبب بن دی ہے۔ تسی کہو گے مومن بن جا تینوں کنڈا چبے گا، او دی تکلیف ہوئے گی۔ حدیث پاک اندر آندا ہے، 2-3 حدیث دیاں کتاباں دا حوالہ ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، اے جناب اللہ اللہ، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث پاک اندر آندا ہے کہ بندے دا اللہ نے مومن بندے دا مقام ہی بڑا بلند لکھیا ہوندا ہے، مگر او دے عملاں دی وجہ کر کے نہیں مل سکدا۔ اللہ پھر انہوں رزق دی، مال دی، اولاد دی طرفوں ہاں جی اسی طرح معاشرے دی طرفوں صدمات، تنگیاں، انہوں تنگی آندی ہے، او تنگی تے صدمے تے صبر کردا ہے، اللہ انہوں او مقام دے دیندا ہے جیڑا بلند مقام او دے نصیب وچ لکھیا ہوندا ہے۔ اللہ اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ تو جناب اس معاملے دے اندر میرے پیارے ویر محمد یونس صاحب رعائی آبادی نے انہوں نے مضمون دے اندر اے مینوں اشعار دیتے نے، اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ ہاں جی اگے آخر دے شعر میں بھی نال ملا چھڑیا، اللہ اللہ کہندے کیویں؟ پریشان ہر بندہ چھٹکارا چاہیے، پریشان ہر بندہ چھٹکارا چاہیے، موجوں میں پھنسا ہے کنارہ چاہیے، وقت قریب ہے مرنے کا بے شک الہی، فقط تیری رحمت کا سہارا چاہیے، گناہوں کے سبب چھینا ہے جو مجھ سے، بعد توبہ سب کچھ ہی دوبارہ چاہیے۔ اللہ اکبر، کمال کر چھڑیا ہے اللہ، گناہوں کے سبب چھینا ہے جو مجھ سے، بعد توبہ سب کچھ ہی دوبارہ چاہیے، سن لو خدا کی رضا پہ رہو خوشحال، وقت دو وقت ہی صحیح گزارا چاہیے۔ میری دعا ہے، محمد یونس صاحب کہندے نے میری دعا ہے الہی قاری یعقوب کا قیامت تک چلتا، قیامت تک رہے چلتا یہ ادارہ چاہیے، شاد اگے میں آکھا شاد بمراد رہیں سب معاونین جامعہ، شاد بمراد رہیں سب معاونین جامعہ، آگے دوزخ سے پریشانیوں سے چھٹکارا چاہیے۔
گا بھائی محمد یونس صاحب دی طرفوں انہاں نے پھر اس جمعے چ ہاں جی کیڑے جمعے چ میں آکھیا سی کہ جناب میں کلا ہاں سوتیلی ماں دے جمعے دے وچ میں آکھیا سی کہ میں کلا بندہ میری ایک تقریر نال انقلاب نہیں آ سکدا، سارے لوگ محنت کرو گے تے انشاءاللہ انقلاب معاشرے چ انقلاب او دے تے انہاں نے ایک پورا صفحہ لکھ کے گل دیتا کہندے نے قاری صاحب مت سمجھنا انقلاب نہیں آئے گا انشاءاللہ اے چھوٹے چھوٹے بچیاں تو لے کے جواناں تک بوڑھیاں تک ذہن سازی ہو رہی ہے، اے جڑی نسل اللہ دے فضل نال ایک وقت آئے گا انہاں چ قانون دان بن گے انشاءاللہ، انصاف پسند عادل مزاج لوگ انشاءاللہ اودیاں تے جان گے اللہ دے فضل نال تے انقلاب تہاڈی تقریر نال ہی آ جائے گا انشاءاللہ، اللہ دے فضل نال اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسولہ الکریم۔ ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وأنت خير الراحمين رب ارحمهما كما ربيانا صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرضى المسلمين اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما يا الہ العالمین یا ارحم الراحمین ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جی پریشان آل بندیاں پریشانیاں دور فرما اللہ سونیاں تمام بیماران صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما اللہ جی اپنے بندے نہ راضی ہو جا شرمندیاں نہ کر اپنے دروازے دے منگتیاں نو خیر دیاں خیراں پا یا اللہ جتنے بیمار نے سب نو صحت اور تندرستی عطا فرما دے اللہ جی جڑے بے اولاد نے انہاں نو اولاد عطا فرما اللہ جنہاں نو اولاداں عطا فرمائیاں نے اللہ اولاداں نو نیک اور صالح بنا یا اللہ جی اپنی رضا رحمت نال اللہ جڑے فوت ہو گئے نے انہاں نو جنت الفردوس عطا فرما اللہ سڑی امی والدہ نو جی ملک شفاء اللہ دی والدہ ماجدہ نو اللہ جی اپنی رحمت نال جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما اللہ جی انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے اللہ تیری ولیہ نیک خاتون تیرے کول آئی اللہ دے نال بہتر سلوک فرمائی اللہ انہاں دی قبر دے حساب نو آسان فرما دی صحیح جواب دینے دی توفیق دیمی اللہ انہاں دی قبر نو جنت دے باغاں چو باغ بنا دے اللہ اور بھی جڑے فوت ہوئے اللہ انہاں نو کروڑ جنت الفردوس عطا فرما میرے محترم امیر الحسن دے والد گرامی نو حاجی محمد یوسف نو بھی اللہ صحت عطا فرما اور بھی جڑے بیمار نے اللہ سب نو صحت اور تندرستی عطا فرما گھراں دے اندر اللہ اسپتالاں دے اندر مسجداں اندر باہر جتھے بھی لوگ بیمار نے اللہ سارے بیماراں نو صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما اللہ جو ویر آئے پیارے بھائی آئے طلباء تشریف لے آئے سلفیہ دے طلباء اللہ انہاں سارے طلباء نو اللہ سونیاں علماء نو ویریاں نو بھائیاں نو سامعین نو اللہ میرے سمیت ساریاں نو اللہ اپنی رحمتاں نال نواز دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرت حسنة وقنا عذاب النار اللہ جی سڑی دنیا بھی بہتر بنا آخرت بھی بہتر بنا جہنم دی اگ دے عذاب کو محفوظ فرما اللہ جی اللہ جنہ ظالمہ واسطے تیرا عذاب واقعہ ہو کر کے رہے گا اللہ انہ ظالمہ ساڑھا نام اعمال نہ لکھیں اللہ اس ان گندے معاشرے گندے لوگاں جو سانو اللہ دور رکھیں اپنی رحمت نال اللہ سانو ہر ایک دے حقوق دا اللہ تیرے حقوق تیرے نبی دے حقوق اللہ حقوق العباد دا تے حقوق اللہ دا پاس رکھن دی توفیق عطا فرما اللہ جس سنو اپنا عقیدہ توحید صحیح رکھنے دی توفیق عطا فرما یا اللہ جی اللہ سی تیرے احکام نو منیے اللہ سنو منن دی توفیق دے ان نیک اعمال دے بدلے اللہ پریشانیاں تو چھٹکارا عطا فرما دے اللہ یہ دے اندر سڑا اپنے قصور ہے اسی تیرے تو بگانے ہو گئے اللہ تینو چھڑ چکے ہیں اللہ تیرے حکم پسے پشت ڈال چھڑے اللہ تیرے فرمان اسی بھول گئے اللہ دنیا دے اندر اسی تاما تن کوش ہو کے تن من تن دنیا واسطے اللہ دنیا واسطے جینا مرنا بنا لیا اللہ
اللہ سانو ساڑے ظالم حکمرانوں اور جڑے دین تو اسی دور ہو چکے ہیں اللہ سانو دین دا پکا شہدائی بنا دے، اللہ پکا تے سچا مسلمان بنائی، اللہ اللہ زندہ رکھیں تے شان نال، اللہ اسلام نال ماری تے ایمان نال، اللہ راضی ہو جا، اللہ معاف فرما، اللہ اپنے بندے تے ترس کھا جا۔ کتنے پیار والے، کتنیاں محبتاں فرمان والے، اللہ اسے واسطے میں دعا کی تھی، شاد بمراد رہیں سب معاونین جامعہ، آگ دوزخ سے پریشانیوں سے چھٹکارا چاہیے، اللہ اپنی رحمت نال اس ادارے نو قیامت تک قائم اور دائم رکھیں، اللہ سڑے گناہ معاف فرما دے، اللہ دنیا آخرت دیاں بھلائیاں سڑا مقدر بنا، من جا اپنے بندیاں نال، ترس کھا جا عرش والے اپنے بندیاں تے، اللہ جو جو دلوں چ نیک ارادے نے پورے فرما، میری روحانی ماما بہناں تشریف لے آندیاں نے اللہ انہاں دی تشریف لے آنے نو قبول فرما لے، جو جو دلاں دے نیک ارادے سارے دے پورے فرما دے۔ ایک درویش جا بندہ اکرام صاحب تشریف لے آندے نے بڑی دوروں حاجی عبدالکریم دے نال، اللہ اس اکرام ویر نو بھی صحت تندرستی عطا فرما دے، اللہ رحمت نازل فرما، اور بھی جتنے لوگ نے محسوس نہیں فرمانا کسی دا نہ لیا جاوے، اللہ سونا تے جان دائی، اللہ جتنے بھی دل اندر نیک ارادے گزر رہے نے سارے اندے سارے پورے فرما، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله على النبي